عند کل فطر وتقاء من النار. اللہ رب العالمین 3 دن افطاری دے وقت جہنمیاں نو جہنم تو آزاد کر دیندے نے. جہنمیاں نو آزاد کر دیندے نے. صرف رمضان دے نال خاص ہے، رمضان دے نال خاص ہے. اللہ دیاں راتاں نو بھی رمضان دے جہنم تو جہنمیاں نو آزادی ملدی ہے. تے اللہ دا قرآن بھی کی آندا ہے، فرمایا فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور. فرمایا وما الحیاۃ الدنیا. او کائنات کے لوگو، اج 10ویں والا بچہ پاس ہو جائے، اپنا رزلٹ کارڈ لے کے پھر دے، امی دے کول جاندا ہے امی میں کامیاب ہو گیا ماں، ابو دے کول جاندا ہے ابو جی میں کامیاب ہو گیا ماں. اللہ فرماندے نے اے حقیقی کامیابی نہیں، حقیقی کامیابی ہوے جڑے جہنم تو بچ کے جنت دا داخلہ مل گیا. فقد فاز، فقد فاز ہے. حقیقت دے اندر ای کامیابی ہے. وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الغرور. اے ساری دنیا دھوکھے دا زمان ہے. اے دنیا نے تانوں پیچھے لایا ہے، اگے اگے دنیا تے پیچھے پیچھے اسی بھجی جانے ہاں، اگے جا کے کھنی زندگی انسان دی. اج او گے کل اسی جانا ہے، اج انہاں دی قبر دی ٹیری تے کل میری قبر دی ٹیری. اللہ اکبر. اللہ دنیا نہیں بندی، اور دنیا نہیں بندی بندے دی، دنیا نہیں جے بندی بندے دی. ایویں بندہ جانی دنیا دا